وہ خطیب نال لڑن دا کدا مقصد؟ خطیب تے تہمتاں لان دا کدا مقصد ہے؟ حدیث بیان کی لڑنا حدیث نال لڑ جا کے انکار کر حدیث دا، پھر پیو دا بن پتہ لگے تیرا جے ایڈا سچا بنیا پھر حدیث دا انکار کر دے، گل مک گئی، کسے دے فتوی لان دی لوڑ ہی کوئی نہیں۔ عبداللہ بن مسعود نے حدیث بیان کی ہے، فرماندے نے میں حدیث بیان کی نے میں قرآن دے نال اٹیچ بھی کر دیتی ہے، جڑی گل نبی پاک نے کہہ دیتی ہے وہ مننی پائے گی، جڑی نبی پاک نے حرام کہہ دیتا حرام مننا پائے گا۔ لعنتی جو بندہ جڑا بندہ وہ عمل کرے جی نبی پاک نے ملعون آکھیا پھر کہے میں لعنتی ہے نہیں، تے ساڈا کی تعلق ہے یار؟ میں لعنت پائی عبداللہ بن مسعود نے لعنت پائی؟ کو بندہ عبداللہ بن مسعود نہ جا کے لڑن لگ پے تو کوئی فائدہ ہے؟ لعنت پائی نبی پاک نے؟ نہیں یقین آندا قیامت والے دن نظر آ جائے گی، منہ تے پئی ہوئے گی پھٹکار، پھر پتہ لگے گا خطیب صحیح کہندا سی۔ اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم ولعلهم يتفكرون حمد و ثنا کبریائی بڑائی یکتائی شہنشاہی بادشاہی رکوع دلائق سجود دلائق عبادت دلائق اللہ وحدہ لا شریک دی ذات ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء رشک صبح و مساء آبشاری ضیاء پیکر صدق و صفا منبع رشد و ہدا حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم، قرآن پاک دی جو آیت میں تواڈے سامنے تلاوت کی تھی وَأَنزَلْنَا إِلَيْكَ الذِّكْرَ، کہ ہم نے اس ذکر کو نازل کیا ہے لِتُبَيِّنَ لِلنَّاسِ، تاکہ لوگاں تک پہنچایا جائے ما نزل الیہم، جو نازل کیتا گیا لعلہم یتفکرون، تاکہ لوگ دے اندر غور و فکر کریں۔ دنیا دے اندر بڑے بڑے مفسر آئے نے جنہاں اللہ تعالیٰ دے قرآن دی تفسیر لکھی تاکہ سمجھن اندر آسانی ہو جائے، لیکن قرآن دے سب تو بڑے مفسر دا نام ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی پاک علیہ السلام جدو قرآن دی آیت نازل ہوندی تے اس قرآن دی آیت تلاوت بھی کریا کر دے تے صحابہ اکرام نو انہوں سمجھایا بھی کر کہ اس آیت دا معنی مفہوم کیا ہے، مقصد کیا ہے۔ آج جس دور اندر زندگی گزار رہے ہیں، علم بہت زیادہ ہے، علم اس قدر زیادہ ہے کہ اگر کسی نے کسی مضمون تے کوئی حدیث پڑھنی ہے تے موبائل دے کولے ٹچ موبائل تے وہ مختلف اپلیکیشنز دی اندر جا کے احادیث نو پڑھ سکتے ہیں۔ عام بندے تک بھی احادیث دی رسائی ہو چکی، علم اتنا زیادہ ہے کہ ایک کلک تے تواڈے سامنے مسئلہ کھول کے رکھ دیتا جاندہ ہے، لیکن علم جتنا زیادہ ہوندا گیا ہے عمل دی اتنی کمی آندی گئی، اور عمل دی کمی دی ایک بہت بڑی وجہ ہے، اور وجہ یہ ہے کہ لوگاں نے بڑے بڑے بہانیاں دے نال احادیث دا انکار کرنا شروع کر دیتا۔ یہ آج دی گل نہیں،
بلکہ امام بخاری رحمت اللہ تعالی علیہ دے دور اندر بھی منکرین حدیث موجود سن جڑے احادیث دا انکار کریا کرتے سن، اور اج دے فتنے دا اس قدر دور ہے کہ پتہ ہی نہیں لگدا کو بندہ حدیث دا منن والا ہے کہ منکرین حدیث دے اندر شامل ہے۔ اس قدر فتنہ آ گیا ہے کہ کسی بندے دی پہچان نہیں ہو سکتی کہ بندہ حدیث نو ماندا بھی ہے یا نہیں ماندا۔ جدو تھوڑی جی بحث کیتی جاندی ہے، گل بات کیتی جاندی ہے، تے پھر پتہ لگدا ہے تے جہدے نال گل پئی ہوندی ہے تے حدیث نو مندا ہی نہیں۔ باقاعدہ بڑیاں بڑیاں جماعتاں اور بڑے بڑے دھڑے موجود نے جڑے اس بات کا اعلان کردے نے کہ صرف اللہ تعالیٰ دا قرآن کافی ہے، سانو اسی حدیث نو ماندے ہی نہیں۔ ایسے عقائد رکھن والے لوگ میرے تواڈے علاقیاں دے اندر، معاشرے دے اندر موجود نے، باقاعدہ انہوں نے اپنی مساجد قائم کی، لوگاں دے دلہ دے اندر شبہات پیدا کیتے جاندے نے کہ جی قرآن تے محفوظ ہے تے حدیث تے محفوظ ہی نہیں۔ حدیث دا کیویں پتہ لگے گا صحیح ہے، ضعیف ہے، حسن ہے، حسن لغیری ہے، کس درجے دی ہے؟ اسی تے پڑھے لکھے لوگ نہیں، سانو کیویں پتہ لگے گا حدیث صحیح ہے کہ کوئی نہیں؟ تے قرآن دی حفاظت دا ذمہ تے اللہ نے چکیا ہے، حدیث دی حفاظت دا ذمہ کیڑا؟ رب نے چکیا ہے۔ یہ الفاظ بول کے، ایک گلاں باتاں کر کے لوگاں دے دلاں دے اندر شکوک و شبہات پیدا کیتے جاندے۔ الحمدللہ اللہ تعالیٰ دا انتہائی فضل و کرم ہے کہ ساڈے علماء کرام اجے زندہ نے، کم کیتا جا رہا ہے۔ اس واسطے تواڈے اگے عرض ہے کیتی جاندی ہے، گزارش ہے کیتی جاندی ہے کہ تسی جدو کسی نو سننا ہوئے موبائل تے مستند عالم دین نو سنیا کرو تاکہ عقیدہ خراب نہ ہو۔ ساڈے کول الحمدللہ یہ معیار موجود ہے کہ اسی کہنے ہیں کوئی ایک حدیث بھی ایسی لے کے آؤ جڑی صحیح ہوئے اور قرآن پاک دے خلاف ہوئے، انج ہو ہی نہیں سکتے۔ حدیث ہوئے صحیح ہوئے تے قرآن پاک دے خلاف ہوئے، ایویں نہیں ہو سکتے۔ حدیث قرآن پاک دی تفسیر ہے، جویں قرآن پاک محفوظ ہے ایویں ہی حدیث بھی محفوظ ہے۔ جویں قرآن پاک تے ایمان لے کے آنا ضروری ہے ایویں حدیث تے ایمان لے کے آنا بھی ضروری ہے۔ جویں قرآن پاک ساڈے واسطے ہدایت دا سرچشمہ ہے ایویں حدیث بھی ساڈے واسطے ہدایت دا سرچشمہ ہے۔ قرآن نو حدیث تو بغیر سمجھیا نہیں جا سکدا، بالکل نہیں سمجھیا جا سکدا۔ نبی پاک علیہ السلام تے وحی دے ذریعے ہی قرآن نازل ہویا ہے تے وحی دے ذریعے ہی حدیث نازل ہوئی۔ ان ہوا الا وحی یوحا دا معنی ہی یہ ہے کہ نبی پاک دی احادیث بھی رب والو وحی کیتی ہوئی، کہ نبی رب دی اجازت تو بغیر بولدا نہیں۔ قرآن جڑا ہے وہ الفاظ بھی اللہ تعالیٰ دے نے، لیکن حدیث جڑی ہے وہ لفظ نبی پاک دے نے، گل کی دیئے اللہ تعالیٰ۔ قرآن بھی منزل من اللہ ہے، حدیث بھی منزل من اللہ ہے۔ قرآن بھی رب نے نازل کیتا ہے تے حدیث بھی رب نے نازل کیتی۔ قرآن بھی جبرائیل لے کے آیا ہے تے حدیث دی وحی بھی جبرائیل لے کے آیا۔ قرآن تو بغیر بھی ایمان نہیں تے حدیث تو بغیر بھی ایمان نہیں۔ میں چند احادیث دی اہمیت دے حوالے نال چند باتاں حدیث دی اہمیت دے حوالے نال تواڈے گوش گزار کراں گا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود محبت نال پیار نال ادب نال ذوق نال شوق نال تے ساریاں پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میں محبت دی بولی بولا،
جو بچ گئی زندگی دل آکھے تیری نعت سنے دیا نبھ جاوے جو بچ گئی زندگی دل آکھے تیری نعت سنے دیا نبھ جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کریں دیا نبھ جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کریں دیا نبھ جاوے جبریل نے آکھیا سونے نو اس سونے تے من مونے نو ایکو سکھ ہے عربی چن مایا تیرے پیر چومیں دیا نبھ جاوے جو بچ گئی زندگی دل آکھے تیری نعت سنے دیا نبھ جاوے صدیق نے آکھیا غار ہوئے ایک میں ہواں دوجا یار ہوئے صدیق نے آکھیا غار ہوئے ایک میں ہواں دوجا یار ہوئے میری گود چ تیرا سر ہوئے تینو یار سویں دیا نبھ جاوے جو بچ گئی زندگی دل آکھے تیری نعت سنے دیا نبھ جاوے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حدیث بھی قرآن دا حصہ ہے حدیث بھی انجی محفوظ ہے جی میں قرآن محفوظ ہے حدیث دی حفاظت دا ذمہ بھی اسے ذات دا ہے جس ذات نے قرآن دی حفاظت دا ذمہ لیا ہے حدیث بھی منزل من اللہ ہے جی میں قرآن منزل من اللہ ہے حدیث بھی اللہ تعالیٰ نے وحی دے ذریعے نازل کی تھی قرآن بھی اللہ نے وحی دے ذریعے نازل کیتا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل علماء اللہ تعالیٰ دا قرآن اعلان کردہ ہے فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ جنہیں نبی دی اطاعت کی تھی انہیں رب دی اطاعت کی تھی جنہیں نبی دی گل منی انہیں رب دی گل منی جیڑا نبی دے مگر لگ گیا اور رب دے مگر لگ گیا جیڑا نبی دا فرما بردارے اور رب دا فرما بردارے جیڑا نبی دا تابعدارے اور رب دا تابعدارے تے دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم قل کہہ دیجئے فرما دیجئے ان کنتم تحبون اللہ اگر تسی اللہ دی محبت چاندے ہو فاتبعونی میری اتباع کرو میرے مگر لگ جاؤ میری سنت تے عمل کرو میری حدیث تے عمل کرو خوشی وچ اونج کرنا جویں نبی پاک نے کیتا ہے غمی اونج کرنی ہے جویں نبی پاک نے کیتی ہے ٹردیاں زندگی دے سارے معاملات جویں نبی نے نماز پڑھی اونج نماز پڑھنی ہے جویں نبی نے نماز تے شروع اندر کیتا ہوویں کرنا ہے جویں نبی نے رکوع جاندیاں کیتا ہوویں کرنا ہے جویں نبی نے رکوع چ سر چکدیاں کیتا ہوویں کرنا ہے جویں نبی نے تسبیحاں نماز اندر پڑھیاں ہوویں پڑھدیاں نے جویں نبی نے رکوع نماز اندر کیتا ہوویں رکوع کرنا ہے جویں نبی نے سجدہ کیتا نماز اندر ہوویں سجدہ کرنا ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم تیسرا مقام اللہ دے قرآن دا فرمایا ومن یشاقق الرسول من بعد ما تبین له
الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى جڑا بندہ نبی دا رستہ چھڑ کے کسی اور رستے نو اپنائے گا، جڑا نبی دی حدیث چھڑ کے کسی اور پاسے جائے گا، جڑا نبی دی حدیث دا انکار کرے گا، جنہیں وہ رستہ چھڑ دیتا جڑا رستہ میرے پیغمبر دا رستہ ہے، جڑی گل میرے نبی دی گل ہے، جڑی حدیث میرے پیغمبر دی حدیث ہے۔ وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى۔ اللہ فرماتے نے میں اس بندے دی ڈور چھڑ دیاں گا، میں اس بندے نو ٹھلا چھڑ دیاں گا، جدھر نو جاندا ہے جاندا پھرے، نُوَلِّهِ مَا تَوَلَّى۔ پھر جیڑا کام کرے گا دے تے راضی ہوندا پھرے گا، جیڑا کام کرے گا دے تے خوش ہوندا پھرے گا۔ عیداں دو دی بجائے تین بنا لیاں، خوش ہوندا پھردا ہے، حلالہ کر کے خوش ہوندا پھردا ہے، کروا کے خوش ہوندا پھردا ہے۔ نمازاں دیاں رکعتاں دی تعداد اگر حدیث نہیں ماندا کتھوں لے کے آئے گا؟ نمازاں دیاں تعداد رکعات دیاں کتھوں پتہ لگے گا؟ نمازاں کیڑیاں کیڑیاں نے، کیڑے کیڑے وقت دیاں نے، نمازاں دا نام بھی حدیث اندر، نمازاں دیاں رکعتاں دی تعداد بھی حدیث اندر، رکوع کرم دا طریقہ بھی حدیث اندر، سجدہ کرم دا طریقہ بھی حدیث اندر، پنجاں نمازاں دا ذکر بھی حدیث اندر۔ قرآن وچوں 5 نمازاں ثابت کر کے وکھاؤ، پھر مننا وا۔ میں مطالعہ کر کے آیا وا امام بخاری تو لے کے اج تک دے دور اندر منکرین حدیث پیدا ہوندے رہے نے، اج بھی ہوندے پے نے۔ ادوں بھی لوگاں حدیث دا انکار کیتا، اج بھی لوگاں حدیث دا انکار کیتا۔ 5 بندیاں دے کول با حوالہ پیش کر سکنا وا جنہاں حدیث دا انکار کیتا۔ ایک کہندا جی 2 نمازاں نے 3 نمازاں ہے ہی کوئی نہیں، ایک کہندا جی 3 نمازاں نے باقی 2 ہے ہی کوئی نہیں، ایک کہندا جی 4 نمازاں نے باقی ہے ہی کوئی نہیں۔ جنہاں نبی دا رستہ چھڈیا نماز تے لڑ پے، نمازاں دی تعداد بھی حدیث دے اندر، رکعتاں دی تعداد بھی حدیث دے اندر، اوقات دا تعین بھی حدیث دے اندر، قصر نماز دا طریقہ بھی حدیث دے اندر، سفر دی تعداد بھی حدیث دے اندر۔ نماز مومنہ عورت نو، مسلمان عورت نو جناب ماہواری دے اندر معافے، تذکرہ کتھے وے؟ حدیث دے اندر۔ فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ جڑا حدیث نو چھڑے گا ذلیل ہوئے گا، حدیث نو چھوڑے گا، اللہ نے دی دوڑ چھاڑ دیتی ہے۔ وَتُسْلِگِهِ جَہَنَّمَ جدو رب ڈور کھچے گا پھر اللہ تعالیٰ انہوں جہنم دا ایندھن بڑا چھڑے گا۔ آج رب نے ڈور چھڑ دیتی ہن لڑ دے پھر دن، حدیث دا انکار کر دیتا۔ کوئی کہندا جی 5 نمازاں نے، کوئی کہندا جی 4 نمازاں نے، کوئی کہندا جی 3 نمازاں نے، کوئی کہندا 2 نمازاں نے۔ حدیث دے انکار دا پھٹکار ہے، حدیث دے انکار دی لعنت منہ تے پئی نظر آندی ہے کہ نمازاں دی تعداد دا تعین نہیں کر سکدے، کیویں کرن؟ قرآن پاک جتے ہے کوئی نہیں، قرآن پاک وچ تے 5 نمازاں دا ذکر ہی نہیں، 5 نمازاں دا ذکر دے حدیث دے اندر ہے۔ قرآن نو چھڈو کہ 5 نمازاں پوریاں کر کے بخاؤ، نمازاں دیاں رکعتاں دی تعداد پوری کر کے بخاؤ، قصر نماز دی تعداد پوری کر کے بخاؤ۔ جنہ نبی دی حدیث چھڑ دیتی وہ اس جہان اندر بھی ذلیل ہے، وہ اگلے جہان اندر بھی ذلیل۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات محترم، غور کر دی جانب دراؤ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل المالا اللہ تعالیٰ دا قرآن چوتھا مقام اللہ دے قرآن دا فرمایا وَمَا جَعَلْنَا الْقِبْلَةَ الَّتِي كُنْتَ عَلَيْهَا إِلَّا لِنَعْلَمَ فرمایا کائنات دے لوگو اللہ تعالیٰ نے کعبے دی تحویل دا ذکر کیتا، قبلے دی تحویل دا ذکر کیتا۔ اللہ فرما دینے وَمَا جَعَلْنَا الْقِبْلَةَ الَّتِي كُنْتَ عَلَيْهَا إِلَّا لِنَعْلَمَ فرمایا کائنات دے لوگو میرے پیغمبر علیہ السلام 17 مہینیاں تک بیت المقدس وال منہ کر کے نماز پڑھ دے رہے نے، 17 مہینیاں تک 17 مہینیاں تک 1 سال تو زیادہ دیاں
نمازاں پڑھدیاں نے 17 ماہ تک بیت المقدس وال منہ کر کے نماز پڑھتے رہے تے ہن میرے پیغمبر آسمان وال منہ چکدے نے بار بار قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ہن رب نے قبلہ بدل دیتا ہے ہن اج تو بعد بیت اللہ وال منہ کر کے نماز پڑھی جائے گی پہلے 17 مہینے بیت المقدس وال منہ کر کے نماز پڑھی جاندی رہی ہن بیت اللہ وال جناب منہ کر کے نماز پڑھی جائے گی اللہ اکبر میں ایک سوال کرنا چاہنا منکرین حدیث دے کولو اللہ فرماندے نے وما جعلنا القبلۃ التی كنت علیہا اے جس کعبے وال جس بیت المقدس 17 مہینیاں تک منہ کر کے نماز پڑھی جاندی رہی ہے یہ 17 مہینے نماز بھی رب دے حکم نال پڑھیے اللہ دے آرڈر نال پڑھیے اللہ دی اجازت نال پڑھیے رب نے وحی کیتی نبی پاک وال محبوبہ بیت المقدس وال منہ کر کے نماز پڑھو پھر نبی پاک 17 مہینے بیت المقدس وال منہ کر کے نماز پڑھ دے رہے 17 مہینیاں بعد قرآن نازل ہوندا ہے قرآن اندر آکھیا جاندا ہے محبوبہ بیت اللہ وال منہ کر کے نماز پڑھو اللہ جی تسی آکھیا ہے بیت المقدس نو بھی میں قبلہ بنایا ہے بیت اللہ نو بھی میں قبلہ بنایا ہے بیت اللہ دے قبلہ بنن دی گل قرآن وچ موجود ہے بیت المقدس دے قبلہ بنن دی گل قرآن وچ موجود کوئی نہیں قرآن وچ گل کوئی نہیں شطر کوئی نہیں ایت کوئی نہیں کہ اللہ نے کیا ہوئے ہن نماز فرض ہو گئی ہے بیت المقدس وال منہ کر کے نماز پڑھنا ہے پتہ لگا نبی پاک تے وحی آندی دو قسم دی لے کے جبرائیل آیا کردا ایک وحی ہو جیڑی قرآن بن گئی تے دوجی وحی ہو جیڑی میرے پیغمبر دا فرمان بن گئی اے بھی وحی دے ذریعے دسیا محبوبہ بیت المقدس وال منہ کر کے نماز لیا قرآن پاک دی کوئی آیت پیش کر کہ اللہ نے آکھیا ہے بیت المقدس تہاڈا قبلہ ہے تے اللہ نے آکھیا میں بدلیا دے پہلے بھی کنے بنایا سی قبلہ رب نے بنایا سی نا تے قرآن دے وچ تے ہے کوئی نہیں حدیث نہ منو گے تے رب دا فرمان کتھوں کٹ کے لے کے آؤ کہ اللہ نے بیت المقدس میں قبلہ بنایا تو فرمان کٹ کے حدیث تو بغیر گزارا ہے ہی نہیں اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا ذرا فرمایا وَلَقَدْ ایک اور مثال سن لو وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بابو باسی تواڈے ول وحی نازل کیتی جویں اسی تواڈے تو پہلیاں تے وحی نازل کر دے رہے ہاں ایک مقام تے اللہ نے نبیاں دے نام لے لے کے آکھیا محبوبہ جی میں نوح تے وحی نازل کیتی اوویں میں تیرے تے بھی وحی نازل کیتی محبوبہ جی میں ابراہیم تے وحی آندیاں رہیاں ایویں تواڈے تے بھی وحی آندی ہے جویں میں اپنے موسیٰ پیغمبر تے وحی نو نازل کیتا اوویں میں تواڈے تے بھی وحی نو نازل کیتا ایک گل میری نو اپنے دل وچ جگہ دے کے جائیں حضرت موسیٰ علیہ السلام دا ذکر کیتا فرمایا محبوبہ جویں تواڈے تے وحی نازل ہوندی پئی ہے ایویں میں موسیٰ پیغمبر تے بھی وحی نازل کردا رہیا واں موسیٰ پیغمبر نو تورات کدوں ملی ہے تورات موسیٰ پیغمبر نو ادوں ملی ہے جدوں دریا پار لنگ گئے جدوں فرعون ڈوب گیا فرعون دیاں فوجاں ڈوب گئیاں اس تو بعد خشکی تے آئے اللہ فرماندے نے موسیٰ پیغمبر آ میرے کول آ کے تورات لے جا تے موسیٰ پیغمبر گئے اللہ نے تورات دا تحفہ عطا کیتا ہن جناب پیچھے دا نظارہ یاد کرو نا ہجے چند خطبیاں پہلے جمعے پڑھائے نے حضرت موسیٰ تے حضرت موسیٰ علیہ السلام فرعون دے دربار اندر جاندے نے تورات کوئی نہیں کتاب کوئی نہیں معجزے وکھاندے نے تورات کوئی نہیں کتاب کوئی نہیں حضرت موسیٰ علیہ السلام مدین دے اندر رہندے نے اودوں بھی نبی نے پر
کتاب کوئی نہیں، حضرت موسیٰ کو تورات کوئی نہیں، پر اللہ فرماتے نے میں وحی نازل کردہ رہا ہاں موسیٰ تے۔ پتہ لگا موسیٰ تے بھی دو قسم دیاں وحیاں نازل ہوندیاں سن، ایک وحی ہو جڑی تورات اندر رب نے نازل کیتی، دوسری وحی ہو جڑی تورات تو علاوہ رب نے نازل کیتی۔ ایک حضرت موسیٰ دا فرمان ہے، ایک اللہ تعالیٰ دی کتاب تورات ہے، ایویں میرے نبی تے رب نے دو وحیاں نازل کیتیاں، ایک وحی جڑی قرآن والی، دوسری وحی جڑی نبی پاک دے فرمان والی۔ جدوں فرعون دے دربار اندر ٹر گئے، ہجے تے وحی تے آندی ہے پر کتاب کوئی نہیں، تے اللہ تعالیٰ نے آکھیا سنا پیغام فرعون نو، من دے کہ نہیں ماندا، او نہ منیا کافر ہو گیا، بے ایمان ہو گیا، مشرک ہو گیا۔ رب نے جناب ایمان نہ لے کے آندا انہیں، رب نے انہوں غرق کر دیتا، ڈوب گیا، مر گیا۔ جس بندے نے نبی دی تورات دا انکار کیتا وہ بھی کافر بنیا، جنہیں نبی دی دوسری وحی دا انکار کیتا وہ بھی کافر بنیا۔ اسی طرح میرے دین اندر جیڑا قرآن دی وحی دا انکار کردے وہ دا بھی اسلام نال تعلق کوئی نہیں، جیڑا حدیث دی وحی دا انکار کردے وہ دا بھی اسلام نال تعلق کوئی نہیں۔ سارے نبیاں تے دو وحیاں آندیاں رہی، حضرت موسیٰ پیغمبر سن نا جدو فرعون دے کول گئے سن، تے تورات تے ہے کوئی نہیں سی، وحی آندی سی، وحی آندی سی، اننی معکما اسمع و ارا، وحی آندی سی۔ نبی پاک نے بھی وحی آندی سی، او فرعون نے تورات دا تے انکار نہیں سی کیتا، اونے تے موسیٰ دی دوسری وحی دا انکار کیتا۔ ایتھے کہندے نے سی قرآن دا تے انکار کوئی نہیں کردے، حدیث دا انکار پہ کرنے، اور جویں قرآن دا منکر کافر ہے ایویں حدیث دا منکر بھی کافر ہے، جویں قرآن دا منکر بے ایمان ہے ایویں حدیث دا منکر بھی بے ایمان۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، حضرات محترم غور کر دے جانم ذرا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے آ پڑھ لے کتاب تو سنت دی، آ پڑھ لے کتاب تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ آ پڑھ لے کتاب تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ میرا پیر امام دا، میرا پیر امام دا، انہوں خاص خیال غلام دا۔ میرا پیر امام دا، انہوں خاص خیال غلام دا۔ دو جگ وچ دھم دی رحمت دی، دو جگ وچ دھم دی رحمت دی، رب ڈگری دے سی جنت دی۔ آ پڑھ لے کتاب تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ جنوں سنت دے نال پیارو سی، سو رب دی بیڑا پارو سی۔ جنوں سنت دے نال پیارو سی، سو رب دی بیڑا پارو سی۔ کیا بات ہے اس دی عظمت دی، کیا بات ہے اس دی عظمت دی، رب ڈگری دے سی جنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ اللہ اکبر، اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن ہے، چھواں مقام اللہ تعالیٰ دے قرآن دا۔ فرمایا ما قطعتم من لینۃ او ترکتموها قائمۃ علی اصولها فبإذن اللہ فبإذن اللہ فبإذن اللہ۔ فرمایا کائنات دے لوگو، اللہ تعالیٰ نے قرآن پاک اندر ایک سورہ نازل کی تھی، سورت دا نام ہے سورہ الحشر۔ بعد مفسرین
مفسرین فرماتے ہیں دا نا غزوہ بنو نذیر دے نام تے بنو نذیر ہے۔ اس صورت دے اندر اللہ رب العزت نے ایک غزوے دا ذکر فرمایا، غزوے دا نام ہے غزوہ بنو نذیر۔ اے نبی پاک علیہ السلام دے درمیان تے بنو نذیر دے درمیان ہویا تے اللہ دے پیغمبر علیہ السلام نے دو غزوہ لڑن واسطے باہر نکلے نا تے میرے پیغمبر علیہ السلام نے ویکھیا جیڑا میدان نظر پہ آمدا ہے، میدان دے اندر کھجوراں دے کچھ درخت نظر آندے نے پئے، درخت نظر آ رہے نے کھجوراں دے تے میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ اے درخت جڑے نے کٹ دیتے جان، جنگی اصول دے ویسے خلاف ہے، جنگاں دے اندر درختاں نو کٹیا نہیں جاندا، جنگاں دے اندر درختاں نو نقصان نہیں پہنچایا جاندا، لیکن میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ما قطعتم من لینۃ او ترکتموها قائمۃ علی اصولها، فرمایا درختاں نو کٹ دیتا جائے، جدوں درخت کٹے گئے نا تے بنو نذیر والے رولا پا دیتا، کہن لگے محمد صلی اللہ علیہ وسلم اعتماد اللہ درختاں نو نہیں پیا چھڑدا، اے تے درختاں دے بارے بھی جناب سخت حکم پیا دیندا ہے، انہیں تے درخت بھی کٹوا دیتے نے۔ چلدیاں گل میرے نبی دے لشکر تک آ گئی، میرے نبی دے وچ بھی نبی پاک علیہ السلام دے لشکر دے اندر گل پہنچی، پتہ لگا درختاں نو کیوں کٹیا گیا ہے، نہیں سی کٹنا چاہیدا، اگے بھی تے جنگاں ہوئیاں نے کوئی درخت نہیں کٹیا گیا۔ اللہ فرماندے نے ما قطعتم من لینۃ او ترکتموها قائمۃ علی اصولها فباذن اللہ کائنات دے لوگوں میرے پیغمبر علیہ السلام وال انگلی نہ اٹھایا جے، رب نبی وال اٹھن والی انگلی برداشت نہیں کریا کردا۔ اللہ نے قرآن دی آیت نازل فرما دیتی، فرمایا میرے نبی نے درخت کٹوائے نے، جننے بھی درخت کٹوائے نے سارے میں رب دے حکم نال کٹوائے نے، فباذن اللہ رب دا ڈر آیا۔ اللہ جی تہاڈا ڈر تے قرآن پاک وچ ہے ہی کوئی نہیں، درختاں نو کٹ دیتا جائے، اے آیت تے درخت کٹن تو بعد نازل ہوئیے، آیت درخت کٹن تو بعد نازل ہوئیے تے اللہ فرماندے نے فباذن اللہ، اللہ جی تسی حکم کیویں دیتا ہے؟ پھر میرا مدعا دی دلیل آ گئی، نبی تے دو وحیاں آیا کر دیاں سن، ایک وحی جڑی قرآن بمدی، دوسری وحی جڑی نبی دا فرمان بمدی۔ فباذن اللہ نبی درخت کٹ دے رب دے حکم نال، نبی قدم رکھ دے رب دے حکم نال، نبی قدم چک دے رب دے حکم نال، نبی ہجرت کر دے رب دے حکم نال، نبی نکاح کر دے رب دے حکم نال، نبی جنگا لڑ دے رب دے حکم نال۔ فباذن اللہ جیڑا نبی دے کسے عمل دے انگلی اٹھائے گا کائنات دا رب دا ایمان چک لے گا۔ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم، اور تو نبی دی حدیث نہیں مندا، رب کہندے نے میں تیرا ایمان ہی نہیں مندا، مینوں تیرا ایمان ہی نہیں چاہیے جڑا نبی دی حدیث تے نہ تو کہنا نبی پاک دی فلانی حدیث نہیں، فلانی میرے منہج دے خلاف ہے، فلانی میرے مسلک دے خلاف، فلانی میرے امام دے خلاف ہے، فلانی میرے قول دے خلاف ہے، چاچا نہیں ماندا، تایا نہیں ماندا، فلانا نہیں ماندا، اور جیڑا نہیں ماندا نہ منے قسماں نو کھائے، تو نہ منیا رب نے تیرا ایمان نہیں مننا۔ چاچے چھڑے جا سکتے ہیں، تائے چھڑے جا، امام چھڑیا جا سکتا ہے، خطیب چھڑیا جا سکتا ہے، نبی دی حدیث چھڑی جا سکتی، اور پیو بھی چھڑیا جا سکتا ہے، حدیث چھڑی جا سکتی۔ حدیث سے انکار کرنے والے لے کے آن جواب کہ اللہ تعالیٰ نے کس وحی دے ذریعے درخت کٹن دا حکم دیتا ہے، وہ وحی قرآن پاک اندر نہیں، وہ وحی میرے نبی دے فرمان اندر ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، حضرات محترم غور کرتے جانا درا میرے اور دوسران دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن ہے، اگلا مقام اللہ دے قرآن دا۔ اللہ فرماندے نے الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک، اللہ
لہم الامن اولئک لہم الامن الذین آمنوا، وہ لوگ جو ایمان لے کر آئے، ولم یلبسوا ایمانہم بظلم، کہ انہوں نے اپنے ایمان اندر ظلم دی ملاوٹ نہ کی تھی، ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن، یہی لوگ تو ایمان والے ہیں، یہی لوگ تو امن والے ہیں، یہی لوگ تو ہدایت یافتہ ہیں۔ ان لوگوں کی ہدایت پر اللہ نے ٹھپا لگا دیا ہے۔ اللہ فرماتے ہیں الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم، جدوں یہ قرآن دی آیت نازل ہوئی نا، صحابہ کرام پریشان ہو گئے، صحابہ کرام پریشان ہو گئے، پریشانی دی حالت اندر نبی پاک علیہ السلام دے کول آندے نے تے آ کے کہندے نے محبوبہ قرآن دی آیت دی کو سمجھ نہیں آئی، الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم، ایمان لے کے آن تو بعد تے بندے کو ظلم ہو ہی جاندا ہے، بندے کو گناہ ہو ہی جاندا ہے، غیبت بھی کر لیندا ہے بندہ، چغلی بھی کر لیندا ہے بندہ، زنا بھی کئی دفعہ بندے کو ہو جاندا ہے، چوری بھی ہو جاندی ہے کئی دفعہ بندے کو، تے نکے نکے گناہ جھوٹ تے جناب قطع رحمیاں نکے نکے گناہ اے بھی تے ہو جاندے نے نا۔ اگر تے گل ہے نا کہ ہدایت یافتہ بس وہ بندے نے جنہاں دے ایمان اندر ظلم دی ملاوٹ کوئی نہیں، پھر تے ساڈے وچوں بچے ہی کوئی نہیں، پھر تے کسے کوئی بندہ ہدایت یافتہ نہ رہیا، پھر تے کوئی بندہ بھی نیک نہ رہیا، پھر تے کوئی بندہ بھی رب دی جنت دا حقدار نہ رہیا۔ تے اللہ دے پیغمبر فرماندے نے الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم، اے میرے صحابہ پریشان ہون دیاں لوڑاں کوئی نہیں، گھبران دیاں لوڑاں کوئی نہیں۔ اللہ رب العزت نے جس ظلم دا اس آیت اندر ذکر کیتا ہے جڑا تواڈے ایمان وچ نہیں آنا چاہیدا، اس ظلم تو مراد غیبت نہیں، اس ظلم تو مراد چغلی نہیں، اس ظلم تو مراد گالی نہیں، اس ظلم تو مراد جھوٹ نہیں، اس ظلم تو مراد قطع تعلقی نہیں۔ محبوبہ کیڑا ظلم مراد ہے؟ فرمایا اللہ تعالیٰ نے جڑی آیت نازل کیتی ہے اس ظلم تو مراد شرک والا ظلم ہے، تواڈے ایمان اندر شرک دی ملاوٹ نہ ہوئے، تواڈے ایمان اندر شرک دی چھٹ نہ ہوئے۔ میرے اللہ فرماندے نے کائنات دے لوگو زمین تے آسمان بھر جاوے تیرے گناہاں نال، اتنے گناہ کر، اتنیاں نیکیاں کر، اتنیاں نیکیاں کر، زمین تو لے کے آسمان تک دا سارا خلا تیریاں نیکیاں نال بھر جائے تے تیرے ایمان اندر شرک دی ملاوٹ ہوئے، ایک سجدہ غیر دا ہوئے، رب جنت اندر داخل نہیں ہون دے گا، جہنم دا ایندھن بڑھا دے گا، تے گناہ گار اتنا ہوئے زمین تو لے کے آسمان تک سارا خلا تیرے گناہاں دے نال بھر جائے، لیکن تیرے گناہاں اندر شرک نہ ہوئے، رب سارے معاف کر کے تینوں جنت دا مہمان بنا چھڑے گا۔ تفسیر سمجھ آئی نا قرآن دی؟ اس ظلم تو مراد اگر غیبت دی چگلی ہوندی تے پھر تے ہدایت یافتہ رہا ہی کوئی نہ۔ فرمایا اس ظلم سے مراد شرک ہے، تیرے نامہ اعمال اندر نیکیاں دا ٹیر اتنا ہوئے زمین اور آسمان دا خلا بھر جاوے، ایک سجدہ غیر اللہ دا ہوئے، رب اس سجدے دی وجہ تو تینوں جہنم دا ایندھن بنا دے گا، لیکن تیرے گناہ دی لسٹ اتنی لمبی ہوئے زمین تو لے کے آسمان تک دا خلا تیرے گناہاں نال بھر جائے، لیکن تیرے گناہ اندر شرک دی چھٹ نہ ہوئے، رب تینوں جنت دا داخلہ عطا کر چھڑے۔ قرآن سمجھ آندا حدیث تو بغیر؟ قرآن کیویں سمجھ آوے حدیث؟ قرآن تے حدیث ایک ہی چیز نے، ایک دوسرے دی تفسیر نے قرآن اور حدیث۔ نہ قرآن تو بغیر گزارا ہے، نہ نبی دے فرمان تو بغیر گزارا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات محترم، غور کر دے جانب دراؤ، جدوں بولیا خدا دو نبی بولیا، جدوں بولیا خدا دو نبی بولیا، ایک حرف بھی کولو نہیں کدی بولیا، جدوں بولیا خدا دو نبی بولیا۔ اللہ اکبر، اپنی مرضی نال نہ بولے، جد بھی بولے موتی رولے، جد بھی بولے موتی رولے، اوے بنا وحی دے نہیں سونا کدی بولیا، جدوں بولیا
خدایا دو نبی بولیا اللہ اکبر اللہ توجہ کرنا ایک اور آیت آئی دی اس آیت نے صحابہ کرام نو پریشان کر دیتا آیت کیا ہے اللہ دا قرآن بولیا فرمایا والذین یکنزون الذھب والفضة ولا ينفقونها فی سبیل اللہ فبشرهم بعذاب علیم اللہ فرماندے نے جڑے اپنے مال نو جمع کر کر کے رکھ دے نے یکنزون کنز دے اندر ہوئے کنز دا مانا او مال ہوندا جڑا چھپا کے رکھیا جائے یا جمع کر کے رکھیا جائے اے دے مانا دے اندر گل نہیں آندی زکات ادا کیتی ہوے پاویں نہ کیتی ہوے رب دی راہ وچ خرچ کیتا ہوے پاویں نہ کیتا ہوے ہمسایاں تے جناب حقوق ادا کیتے ہون پاویں نہ کیتے ہون اللہ فرماندے نے جڑے بندیاں نے اپنا مال لکا لکا کے رکھیا ہے جڑے بندیاں نے اپنا مال جوڑ جوڑ کے رکھیا ہے ویل لکل ہمزۃ لمزہ الذی جمع مالا وعددا یحسب ان مالہ اخلدا جڑا بندہ مال دیاں گنتیاں کردا نہیں تھکدا جڑا بندہ مال دے ڈھیر لائی بیٹھا ہے اللہ فرماتے نے اس بندے نو قیامت دے دن بڑا دردناک عذاب ہوئے گا صحابہ کرام نبی پاک دے کول آ گئے بابو باگر تے مال جمع کرنا ایڈا وڈا جرم ہے پھر تے کوئی بندہ نہیں بچے گا ہر بندے دے اندر حسرت ہوندی ہے ہر بندے دے دل دی خواہش ہوندی ہے میرے کول تھوڑا باتا مال ضرور جمع ہو جائے کسے کول زیادہ جمع ہو جاندا کسے کول تھوڑا جمع ہو جاندا ہے قرآن دی آیت دس دیئے جنہیں بھی تھوڑا یا بہتا مال جمع کیتا ہے انہوں قیامت دے دن عذاب ہوئے گا لیکن جدو حدیث وال ویکھیا جاندا ہے اللہ دے پیغمبر فرماندے نے او مال بندے واسطے جنت اندر جان دا ذریعہ بن جائے گا جس مال اندر رب دا حق ادا کر دیتا جائے گا جس مال دے ہوتے قرآن پاک اندر جہنم دی بشارت ہے انہوں جدو جوڑو گی حدیث دے نال پھر قرآن دی آیت دی سمجھ آئیں گی قرآن دیاں بڑیاں بے شمار آیات نے جنہوں حدیث تو بغیر سمجھ نہیں سکتے ادو سمجھ آندی جدو حدیث دے نال ملایا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات اگلا مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے والسارق والسارقۃ فاقطعوا ایدیہما والسارق والسارقۃ فاقطعوا ایدیہما جڑا بندہ چوری کرے تے جڑی عورت چوری کرے اللہ فرماندے نے دوواں دا ہاتھ کٹ دیتا جائے چوری کرنے والے بندے دا بھی ہاتھ کٹیا جائے گا چوری کرنے والی عورت دا بھی ہاتھ کٹیا جائے گا ہن ہاتھ کتھے تک کٹیا جائے گا فقطعوا ایدیہما یاد کہندے نے ہاتھ نو عربی دے اندر یاد جرابے دے تے بھی بولیا جاندا ہے یاد دا لفظ اننے تے بھی بولیا جاندا ہے یاد دا لفظ اننے تے بھی بولیا جاندا ہے گھٹ تک بھی بولیا جاندا ہے کونی تک بھی بولیا جاندا ہے کنے تک بھی بولیا جاندا ہے سجے ہاتھ نو بھی یاد کہندے نے تے کھبے ہاتھ نو بھی یاد کہندے نے والسارق والسارقۃ فقطعوا ایدیہما جدوں تک حدیث نہیں ملاؤ گے اس قرآن دی آیت نال پتہ کیویں لگے گا سجا ہاتھ کٹنا یا کھبا ہاتھ کٹنا ہے گھٹ تو کٹنا ہے کونی تو کٹنا ہے یا کندھے تو کٹنا ہے حدیث نہ ہوے تے دین نہ مکمل ہے حدیث نہ ہوے تے اسلام نہ مکمل ہے حدیث نہ ہوے تے قرآن دی سمجھ نہیں آندی جویں حدیث دی جویں قرآن دی حفاظت دا ذمہ رب نے چکیا ہے ایویں حدیث دی حفاظت دا ذمہ بھی رب نے چکیا ہے والسارق والسارقۃ فاقطعوا ایدیہما جزاء بما کسبا نکالا من اللہ اللہ اکبر اللہ صحابہ کرام تے نبی پاک بھی حدیث نو بھی کتاب اللہ کیا کردے سن قرآن نو بھی کتاب اللہ کیا کردے سن میں دو تین دلیلاں اس گل تے پیش کراں پتہ لگا جڑا حدیث دا انکار کردا ہے او کتاب اللہ دا انکار کردا ہے کیونکہ حدیث بھی منزل من اللہ ہے حدیث بھی نبی پاک دے اوتے رب نے نازل کیتی ہے اللہ اکبر اللہ نبی پاک نے صحابی ہے سیدہ بریرہ رضی اللہ تعالی عنہ کہ سیدہ بریرہ رضی اللہ تعالی عنہ لونڈی نے لونڈی دی حالت دے اندر نے غلام نے کسے دیاں تے سیدہ عائشہ دے کول آ گئیاں آ کے کہندیاں نے ماں جی تھوڑے جے پیسے چاہیے نے اگر مینوں مل جان تے میں آزاد ہو جاواں گی اللہ تے ماں عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں تینوں تیری آزادی دی ساری قیمت دین واسطے تیار ہاں تاکہ تو اپنے مالکاں نوں دیویں تے تو آزاد ہو جائے لیکن آزادی دی نسبت میرے وال ہونی چاہیے کہ میں تینوں آزاد کروایا آزادی دی نسبت میرے وال ہوئے گی
وہ چلیاں گئیاں اپنے مالکاں دے کول جا کے کہندیاں نے میرے واسطے رقم دا انتظام ہو گیا ذاتی واسطے لیکن مینوں ماں عائشہ نے رقم دینی ہے تے ماں عائشہ فرماندیاں نے آزادی دی نسبت میرے وال ہونی چاہیے تے سیدہ بریرہ دے مالک کہن لگے آزاد تے کر دیاں گے پیسے بھی لے لواں گے لیکن آزادی دی نسبت ساڈے وال کیتی جائے گی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا نے سارا معاملہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سنایا میرے پیغمبر نے منبر لگا لیا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں ما بال الناس یشتریطون شروطا ما بال الناس یشتریطون شروطا لیس فی کتاب اللہ لیس فی کتاب اللہ لیس فی کتاب اللہ لوگ ان دیاں شرطاں کیوں لاندے نے جڑیاں رب دی کتاب اندر موجود کوئی نہیں جنہیں کوئی ان دی شرط رکھی فہوا باطل پس دی شرط بھی باطل ہے تے بندہ باطل ہے پتہ لگا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سیدہ بریرہ نو سیدہ عائشہ نے آزاد کروایا ولاد دی نسبت اپنے وال کر دیتی تے نبی پاک نے جدوں مسئلہ بیان کیتا نا تے نبی پاک نے آکھیا کتاب اللہ دے مطابق شرطاں لگایا کرو کتاب اللہ دے مطابق آزادیاں دیا کرو غلاماں نو آزاد کرنا ہوئے تے کتاب اللہ دے اندر جڑیاں شرطاں نے حالانکہ سیدہ بریرہ دا واقعہ ہے ہی نہیں قرآن پاک اندر غلام نو آزاد کرمان دیاں شرطاں ہے ہی نہیں قرآن پاک اندر ولاد دی نسبت اپنے وال کرنا یا کسی اور وال کرنا اس گل دا ذکر ہے ہی نہیں قرآن پاک اندر میرے پیغمبر نے حدیث نو بھی کتاب اللہ کھجائے اپنے حدیث دے ذخیرے نو میں کتاب اللہ کھجائے پتہ لگا جی میں قرآن اندر شک کوئی نہیں ایویں حدیث اندر شک کوئی نہیں جی میں قرآن رب نے نازل کیتا ہے ایویں حدیث بھی میرے اللہ نے نازل کیتی ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ عبداللہ بن مسعود نے ایک دفعہ حدیث بیان کی تھی عبداللہ بن مسعود فرماتے ہیں اللہ تعالیٰ نے لعنت فرمائیے چند عورتاں دا نام لے کے آکھیا اللہ تعالیٰ نے گودن والیاں تے لعنت کیتی ہے اللہ نے گدوان والیاں تے لعنت کیتی ہے چہرے دے بال اکھاڑن والیاں تے رب نے لعنت کیتی ہے دنداں دے اندر فاصلہ کروان والیاں تے رب نے لعنت کیتی ہے اللہ اکبر اللہ چار قسم دیاں عورتاں عبداللہ بن مسعود نے بیان کیتیاں درس دے دیتا حدیث دی مجلس مک گئی حدیث دا درس پہنچ گیا لوگاں تک درس پہنچنا عورتاں تک بھی پہنچ گیا ایک عورت دوڑ دی آئی عبداللہ بن مسعود دے کول آ کے کہنے لگی تسی آکھیا اللہ تعالیٰ نے فلانی عورت تے لعنت کیتی ہے حضرت عبداللہ بن مسعود فرماتے نے میں کیوں کہنا تے میں کیوں لعنتاں کرنیاں نے رب نے لعنت کیتی ہے تے میں ہی آکھیا رب نے لعنت کیتی ہے تو کہنے لگی میں تے سارا قرآن رب دا پڑھیا ہے پر مینوں انہاں عورتاں دی گل نہیں نظر آئی مینوں نہیں پتہ لگا رب نے کتھے آکھیا کہ رب نے انہاں عورتاں تے لعنت کیتی ہے تے حضرت عبداللہ بن مسعود فرماتے نے کیا تو قرآن نہیں پڑھیا وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ جس کے قرآن پاک دی آیت نہیں پڑھی جیڑی گل نبی پاک فرما دینو گل مان لیا کرو جیڑی گل نبی پاک منع کر دینو اس تو منع ہو جایا کرو اے لعنت میں نہیں کیتی بلکہ لعنت مصطفیٰ نے کیتی ہے آج لوگ ساڈے نال لڑدے نے لا نکاح الا بولی میں کہنا ولی تو بغیر نکاح نہیں خوندا لوگ میرے نال لڑدے نے اور میرے نال کادے واسطے لڑنا ہے میرے نال کیوں لڑنا ہے تے نبی دی حدیث نال لڑ جا کے جے تو کوریٹ دائر کرنی ہے مخالفت کرنی ہے پیغمبر دی حدیث دی مخالفت کر خطیب دی مخالفت کیوں کرنا ہے امام دی مخالفت کیوں کرنا ہے حدیث بیان کرنے والے دی مخالفت کیوں کرنا ہے جدوں حدیث آ گئی لڑکی دا نکاح نہیں کھندا او دے باپ تو بغیر میں تے بس بیان کرنا پیاواں اے عبداللہ بن مسعود نے بیان کیتی رب نے لعنت کیتی ہے رب نے لعنت کیتی ہے عورتاں دے جڑیاں جسم دے بال اکھڑوا لیندیاں نے رب نے لعنت کیتی او لڑنا تے رب نال لڑ یار ساڈے نال کیوں لڑنا وہ بی بی چپ کر کے چلی گئی انہوں پتا عبداللہ بن مسعود نے تے گل ہو کیتی جڑی رب نے کیتی میں تے گل ہی کو نہیں کی وہ خطیب نال لڑن دا کدا مقصد خطیب تے تہمت لان دا کدا مقصد حدیث بیان کیتی لڑنا حدیث نال لڑ جا کے انکار کر حدیث دا پھر پیو دا بن پتہ لگے تیرا
ایڈا سچا بنیا پھر حدیث کا انکار کر دے گل مک گئی کسی دے فتوا لان دی لوڑ ہی کوئی نہیں عبداللہ بن مسعود نے حدیث بیان کی ہے فرماندے نے میں حدیث بیان کی نے میں قرآن دے نال اٹیچ بھی کر دیتی ہے جڑی گل نبی پاک نے کہہ دیتی ہے وہ مننی پائے گی جڑی نبی پاک نے حرام کہہ دیتا حرام مننا پائے گا لعنتی ہو بندہ جڑا بندہ وہ عمل کرے جڑا نبی پاک نے ملعون آکھیا پھر کہے میں لعنتی ہے نہیں تے ساڈا کی تعلق ہے یار میں لعنت پائی عبداللہ بن مسعود نے لعنت پائی کو بندہ عبداللہ بن مسعود نہ جا کے لڑا لاکھ پہ تو کوئی فائدہ ہے لعنت پائی نبی پاک نے نہیں یقین آندا قیامت والے دن نظر آ جائے گی منہ تے پئی ہوئے گی پھٹکار پھر پتہ لگے گا خطیب صحیح کہندا سی عبداللہ بن مسعود صحیح کہندے سن اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جناب دراؤ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن ہے فرمایا من یطیع الرسول فقد اطاع اللہ من یطیع الرسول فقد اطاع اللہ من یطیع الرسول فقد اطاع اللہ جڑے بندے نے نبی پاک کی اطاعت کی نے رب دی اطاعت کی نمازاں دا ذکر ہے قرآن پاک اندر پر نمازاں دا نام ہے حدیث اندر نمازاں دیاں رکعتاں دی تعداد بھی حدیث اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے قیامت دے فتنیاں دا تذکرہ کر دیا ہویا فرمایا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ان قریب ایک ایسا دور آئے گا ایک بندہ ٹیک لگا کے بیٹھا ہوئے گا لوگاں نوں واز پیا کردا ہوئے گا تے لوگاں نوں آکھے گا بس وہ مننا ہے جڑا قرآن پاک اندر ہے حدیث والی گل کوئی نہیں مننی اس حدیث اندر میرے پیغمبر فرماندے نے گواہ ہو جاؤ اللہ تعالیٰ نے کچلی والے درندے حرام کیتے نے اللہ تعالیٰ نے پالتو گدے دا گوشت حرام کیتا ہے ایک کوئی حدیث ہے جس دے اندر دو گلاں نبی پاک نے کیتیاں ہیں منکرین نے حدیث دی نشاندہی بھی کیتی ہے درندے جڑے کچلی والے نے انہاں نوں حرام قرار دیتا ہے تے پالتو گدے نوں حرام قرار دیتا ہے اور جڑے منکرین حدیث نے نا آخری گل تے آخری سوال انہاں کولو قرآن اندر کتے نہیں آندا کہ کتا حرام ہے قرآن اندر کتے نہیں کوئی بندہ قرآن جو ثابت نہیں کر سکتا کہ کتا حرام ہے کتا جڑا حرام ثابت ہوندا ہے اس حدیث وچ ہوندا ہے جڑی میں ہن بیان کیتی تے دے اندر منکرین حدیث دا وی رد موجود اللہ اکبر اللہ حدیث تو بغیر گزارا کوئی نہیں چارہ کوئی نہیں وہ دل جان جی دے نہ لوڑائے او دا نام محمد سونائے صلی اللہ علیہ وسلم وہ دل جان جی دے نہ لوڑائے او دا نام محمد سونائے انج رکھے رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے او دے ورگا بلا کوئی اوڑائے او دا نام محمد سونائے دل نان دی دے نا لوڑائے او دا نام محمد سونائے وچ حشر دلوں کی رل ویسن نبی امتن اوتھے بل ویسن وچ حشر دلوں کی رل ویسن نبی امتن اوتھے بل ویسن جن ساڈے کم اوتھے اوڑا ہے او دا نام محمد سونا ہے جن ساڈے کم اوتھے اوڑا ہے او دا نام محمد سونا ہے کی بیس پہ کر دے شانہ تے اونو رب نے سدے آسمانہ تے اونو رب نے سدے آسمانہ تے جیڑا فلکاں دا بنے پروڑا ہے او دا نام محمد سونا ہے دل جان جی دے نالوڑا ہے او دا نام محمد سونا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وانزلنا الیک الذکر لتبین للناس ما نزل الیہم ولعلهم يتفكرون